کل نوں تسی جیلاں وچ ٹر ویسو، تہاڈیاں اولاداں ہوسن، اوہ ساری زندگی جیہڑا میرا اس پترا نوں طعنے ہی دیسن، اوہ آکھسن وا چاچے پچھاں ساڈا پیو جیہڑا جیلاں کٹیاں، چاچے پچھاں ذلیل اندر ہے، چاچے دے بدلیاں پچھاں انج ہو گیا ساڈا پیو۔ السلام علیکم مٹھیاؤ، کی حال نیں؟ ٹھیک ہو؟ صحتاں کیسیاں ہیں؟ مٹھیاؤ، میں نا اج تہاڈے سامنے اک نکی جہی گل رکھنا چاہنا والد دے بارے وچ۔ جیہڑا والد ہوندا ہے نا، والد بڑا اک بہادر انسان ہوندا ہے تے اک دلیر شخص ہوندا ہے جنوں والد آہدن۔ والد دے بارے میں اتنی جہی گل کرنا چاہنا ہے ویراں، والد دی قدر، پیو دی قدر اوہدے کول پچھو جیہدا دنیا دا کوئی نہیں۔ اوہ تہاڈے سامنے میں زندہ مثال بیٹھا ہے۔ جس دا پیو ٹر جاوے دنیا توں، اوہنوں قدر ہوندی ہے، تے لیکن جنہاں دے ہن تے اوہناں نوں پیواں دی قدر کوئی نہیں۔ تے اس واسطے میں تہاڈے اگے نکی جہی ریکویسٹ ہی کردا ہاں، پیو جیویں دا وی ہووے تے لیکن قدر کرنی چاہیدی ہے، کیونکہ والد والد ہی ہوندا ہے۔ والد جتنا بہادر شخص نہ کوئی دنیا تے کوئی آیا ہے تے نہ آؤنا ہے۔ تے اتھے ہی ویراں، میں تہانوں اک نکی جہی گل سناواں۔ میں نا مثالاں، تہانوں پتہ میں گل جیہڑی اوہ نال نال دسدا رہنا، تے اس واسطے میں تہانوں اک گل سنانا والد دے پیو دے بارے وچ ہی۔ تے آہ اک ساڈے علاقے دا ہی بندہ آہی نا، تے نوجوان آہی، ینگ آہی، چھوہر جیہا آہی، سارا مطلب کہ ایریے دے نال لین دین آہی، لگت پونا ہر بندے نال آہی، جٹ جیہا بندہ آہی، ساڈے آکھن اگاں پچھاں وینا والا۔ تے اوہ دناں تھوڑا جیہا رولا بن گیا۔ آہدے نہیں، اکثر بندے رہندے نیں، خاص طور تے جٹاں دے تے رولے چلدے ہی رہندے نیں۔ تے اوہدا رولا بن گیا۔ رولا کداں بن گیا؟ رولا بن گیا زمین دا ویراں۔ تہانوں پتہ ہے جٹ نوں جان نال ڈھیر زمین پیاری ہوندی ہے، تے ایہہ گل وچ شک وی کوئی نہیں۔ تے زمین جیہڑی آ اوہدے نال محبت ہوندی آ، جیویں سانوں ملک نال محبت ہے نا، ایویں سانوں خاص طور تے ساڈے پنڈاں دے جیہڑے بندے نیں، سانوں اوہناں اپنی زمین نال بڑی محبت ہوندی ہے۔ اس جٹ نال بڑی زمین نال وی محبت آہی، تے اوہدا رولا بن گیا، شریکا پونا بن گیا۔ تے ویر لین والے بندے ہن، اوہناں آکھیا ایہہ زمین ساڈی، تے اتھوں ہی رولا چنگا ٹردا اگاں نکل گیا۔ تے رولا چلدیاں چلدیاں نا اوتھے اپڑ گئے، اک دوجے نوں مارنے مراؤنے تے آ گئے۔ ویراں، اوہ وی جٹ آہی، اوہ وی انج چھڈدا نہ آہی۔ اس آکھیا بئی زمین تاں میں ہی تہانوں نہ دیساں، تے اگلی گل تاں بعد دی گل آ، تے ویکھیا ویسی۔ اوہ نا دیہاڑے لگے تے اوہ نا جیہڑے دوجے ہن پارٹی والے، اوہناں حملہ کر چھڑیا۔ اوہناں آکھیا بئی ایڈی وی سانوں گل کوئی نہیں، ایہہ چھوہر ایہدے کول لے لینے آں۔ اوہناں حملہ کیتا۔ ویراں، بندے سائیڈاں تے، اونج وی دوپہراں the time ہوندا، بندے ہوندے وی گھٹ ودھ نیں۔ اوہناں حملہ کیتا تے اوہ اکلا ٹکر گیا اوہناں نوں۔ تے اوہناں ماریا چنگا، چنگا ماریا۔ اوہناں آکھیا اوہناں وا توں انج کر، اس نا حامی نہ بھری جائے، جٹ آہی، زمین کدا اوہ دیندا آہی اپنی۔ تے مار مار کے اوتھے سٹ کے ٹر گئے۔ تے پچھوں جس ٹائم اپڑے، سارے اپڑے، بھرا وی اپڑ آئے اوہدے، ساریاں واری واری دلاسا دتا، ساریاں آکھیا با کر لینے آں، سارا کجھ ہو ویندا ہے۔ تے ویکھو نا، جتنے وی آؤن والے ہوندے نیں، باہروں کوئی آوے یا جیہڑا کوئی اپنا آوے، پرایا آوے، کوئی لگدا لیندا جیہڑا وی آوے نا، اوہ صرف اتھوں تک دلاسا ہی دے سکدا کہ اسی کا، ویکھو، ہر بندے نوں اپنی جان دا وی خطرہ ہوندا ہے، کسی دے نال ٹرن والا کسی کسی دے کوئی جگرا وی ہوندا ٹر سکے۔ تے ساریاں واری واری آئے، بھرا وی آئے، اوہناں وی پچھیا، تے بھراواں دے پتر شتر وی آئے، اوہناں وی پچھ چھڑیا چاچے نوں۔ تاں جس ٹائم ابے the time آیا نا، ابا آیا، پیو آکھیا، با بچیا، تینوں جتھے ماریا نا، توں مینوں آواز وی نہ دے سکدا، میں آ جاواں، مینوں اپنی جان تیرے نال کوئی ڈھیر پیاری ہے، میں لڑ ویساں، میں مر وینا ایہدے وچ۔ تے اس آکھیا، با اوہ بس مینوں آئی نا، میں بہوں ہو گیا جے کجھ ہونا آہی۔ تاں اتھے ویکھو والد دی بہادری ویکھو۔ تے جس ٹائم بھرا سارے اکٹھے آئے، والد وی آ گیا تے اوہ وی بہہ گیا۔ اس آکھیا، بھراواں وی آکھیا، اسی بدلہ لینا ہے تے اسی ویر لینا ہے، ساڈے بھرا نوں ماریا کیوں نا؟ تے لیکن جیہڑا اوہدا پیو آہی نا، اس اوتھے ساریاں نوں آکھیا، سارے میرے پتر ہو، لیکن تسی ایہدا بدلہ کوئی نہیں لینا، تے بدلہ میں لے لیساں، لیساں ہی بڑا تکڑا ہو کے۔ تے اوہ نا بھرا چپ کر گیا۔ اوہناں آکھیا، ہن ابا جیہڑی گل کردا پیا، ابے دے اگے بولنا وی نہیں چاہیدا۔ تے ابے آکھیا، با تسی کسی بندے وی ہتھ تک نہیں لاؤنا، بدلہ میں لینا تے میں لے لیساں۔ ویکھو پیو ایڈا بہادر آہی، اس چھوہراں نوں کیوں ڈکیا؟ اس آکھیا، با جے کل اج تسی بدلہ لے لیسو، تسی مارن مراؤن کر چھڈسو، کل نوں تسی جیلاں وچ ٹر ویسو، تہاڈیاں اولاداں ہوسن، او ساری زندگی جیہڑا میرا اس پترا نوں طعنے دیسن، او آکھسن وا چاچے پچھاں ساڈا پیو جیہڑا جیلاں کٹیاں، چاچے پچھاں ذلیل اندر ہے، چاچے دے بدلیاں پچھاں انج ہو گیا ساڈے پیو نوں۔ تے میں ایہہ وی نہ سناونا چاہندا۔ پیو آکھے، مینوں ہو وی گیا کوئی تاں مینوں مسئلہ نہیں، مینوں جیل تک ہو گئی نا، مینوں کوئی پرابلم نہیں، کیونکہ میں پیو ہاں نا، میں کسے نوں اولامبا دینا ہے، میں اپنے پترا پچھاں لڑیا۔ تے ویرا، او جس ٹائم نا او پیو بدلہ لیا، او مڑ ویکھن والا پورا علاقہ ہی، انہاں ویکھیا بئی کیڈا ٹلہ تے اس بدلہ لے لیا ای۔ تے میں گل اصل میرا سمجھاونا دا مقصد ایہہ ہے کہ جیہڑا والد ہوندا نا، اوہدے جتنا بہادر شخص نہ اج تک کسے ویکھنا ہے تے نہ ویکھیا ہے۔ کیوں والد، جس والد اپنے اولاد نوں پالیا ہوندا ہے نا، تے اس والد نوں سب نالوں زیادہ قدر اپنی اولاد دی ہوندی ہے، کیونکہ اولاد نال نکی جہی وی کوئی آ جاوے نا آنچ، تے والد اتھا سب نالوں اگاں ٹردا ہے۔ بے شک سارے رشتہ دار، ہر بندہ چھڈ ویندا ہے، والد کدی وی اپنی اولاد دا ساتھ نہیں چھڈدا۔ تے ویراں، میں تہانوں اتھے ہی دسیا، تاں ہی میں آکھیا والد دی قدر کرو۔ قدر انہاں نوں ہوندی ہے تے جنہاں دے اتھے زندہ کوئی نہیں ہوندے۔ اگاں وی میں تہانوں دسیا، میں وی تہاڈے سامنے زندہ مثال ہاں۔ تے اپنی سٹوری میں انشاءاللہ کسی ہوری ویڈیو وچ تہانوں پوری ڈیٹیل نال دسیساں۔ تے ایتھے میں اپنی گلاں نال ڈکداں۔ ہسدے رہو، وسدے رہو تے رب سوہنے دے حوالے۔